بسم اللہ الرحمن الرحیم۔ آفا جی جیوں دے رو سنو ساڑی دعوت کیا ہے، منہج کیا ہے، پیغام کیا ہے، بزرگاں دی بے شک ساڑے نال توڑی ساتک بن جائے کہو سبحان اللہ، ہونے ہی کہو سبحان اللہ۔ شفاعت مصطفیٰ نعرہ تکبیر حضرت مولانا اسماعیل عتیق صاحب۔ السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ۔ الحمدللہ الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف تاریکیاں دے فاصلے زلفاں تے مک گئے، سارے عروج آپ دے قدماں تے مک گئے، سارے عروج آپ دے قدماں تے مک گئے۔ ایک دن کیا حضور نے واحد ہے او خدا، واحد ہے او خدا، سارے یقین آپ دے لفظاں تے مک گئے، سارے عروج آپ دے قدماں تے مک گئے۔ سونے شان کمال نے تیریاں زلفاں دے
قیدی حسن جمال نے تیریاں زلفاں دے کیا باتاں نے کیا باتاں نے کیا باتاں نے آقا تیرے حسین دیاں کھیڑے جیڑے نالن تیریاں زلفاں دے قیدی حسن جمال نے تیریاں زلفاں دے صلی اللہ علیہ وآلہ وسلم مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد پیارے بھائیو عظیم و شان بے مثال 31ویں سالانہ کانفرنس مسجد انتظامیہ نمازی جماعتی بابا تبلیغ مولانا غلام مصطفیٰ یزدانی صاحب حافظہ اللہ تعالی فاضل نوجوان پیارے بھائی حضرت مولانا حبیب الرحمن یزدانی صاحب حافظہ اللہ تعالی پیارے بھائی حاجی ظہیر احمد ورک صاحب مسجد انتظامیہ نمازی جماعتی پیارے بھائی عتیق صاحب بھائی عامر صاحب اللہ پاک سبنا دی محنت محبت اپنی بارگاہ دے اندر مقبول و منظور فرمائے پیارے بھائی مولانا ڈاکٹر محمد عبداللہ صاحب تشریف فرما انتہائی قابل احترام سید محمد خبیب شاہ صاحب تشریف فرما اور علاقے دے معروف عالم دین حضرت مولانا ڈاکٹر محمد یعقوب صاحب حافظہ اللہ تعالی تشریف فرما میاں محمد ریاض بدر صاحب حافظہ اللہ تعالی محسن حسن بلالی صاحب مولانا محمد عرفان شاہین صاحب علماء طلباء پیارے بھائی مولانا محمد اجمل ربانی صاحب اللہ پاک تمام بھائیاں دا آنا مل بیٹھنا مہماناں دا آنا خواتین اسلام میری بیٹیاں بہنا جتھوں تک آواز جا رہی ہے اللہ پاک سبنا تے راضی ہو جائے آج دی کانفرنس نو قبول فرمائے تے نجات دا ذریعہ بنائے پھر کہو آمین تھوڑی جی ایکو ڈبلنگ کٹاؤ تھرو وداؤ پیارے بھائی رانا علی احمد صاحب حافظہ اللہ تعالی اور سارے میرے دوست احباب اللہ پاک برکتاں دے آج دی کانفرنس نو قبول فرما کے ساڈے لی نجات دا ذریعہ بنائے اگر توڑی توجہ ہوئے تو بلا تاخیر میں گل شروع کراں تھوڑی دیر نو شیر پنجاب اہل حدیثاں دے نواب ماشاءاللہ نواب زمانہ خطیب انشاءاللہ ہونے سٹیج تے آن والے نے تے پھر میں نو چھٹی لینی پینی ایسے لئی تسا اگر فوراں توجہ کرو تو میں فوراں ہی گل شروع کراں گوڑے چھڑو ایک بری کہو خاں سبحان اللہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم کو ایک بندہ آیا اے گل تسی میری دھیان نہ سن لو پوری تقریر گل سمجھ آ جائے گی انشاءاللہ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کردے نے ایک بندہ آیا آ کے آندہ سونیو روزہ رکھیا سی تے روزہ توڑ بیٹھا روزہ رکھ کے میں اپنی بیوی دے قریب چلا گیا عمل زوجیت ہو گیا ہے تے روزہ ٹوٹ گیا ہے ہن محبوبہ میرے تے کی کفارہ ہے یہ مسئلہ حل کرو میری پریشانی دور کرو آپ نے فرمایا ہن غلام آزاد کرنے پین گے غلام خرید کے آزاد کر آندا ہے میرے کو تو روپیہ نہیں غلام کیڑا سوکھا خریدیا جاندا ہے ایک کام موقع ہے غلام آزاد نہیں کیتے جانے آپ نے فرمایا 2 مہینیاں دے 60 روزے رکھ لگاتار مسلسل 60 روزے ایک روزہ رہ گیا پھر کام مڈوں شروع آندہ فرضی توڑ کے بیٹھا تے 2 مہینے دے روزے ایک کام بڑا اوکھا ہے اے محبوبہ میرے کو لے یہ بھی نہیں رکھے جانے آپ نے فرمایا 60 مسکینہ غریبہ ماڑے ان روٹی کھوا آندہ میں آپ لوگوں نے مونو وینا پائیا آٹا کرے نہیں ماڑا غریب بندہ کرے ڈانگ دا آٹا نہیں 60 بندیاں نو روٹی وہ بھی بھوکیاں نو ایک کم بڑا اوکھا میرے کو روٹی نہیں کھوائی جانی نہ روٹی کھوائی جاندی ہے تو روزہ توڑ کے آ بیٹھے نہ 60 روزے رکھے جاندے نے نہ غلام آزاد کیتے جاندے نے آپ فرماندے نے اچھا پھر ایتھے بہ گیا تھوڑی دیر گزری ایک بندہ آیا کہنے لگا سونے اور ٹوکرا کھجوراں دا تہاڈے لئی تحفہ آپ نے فرمایا او بھائی ادھر آ اے ٹوکرا چوک جا ماڑے غریباں دے اندر ونڈ دے اللہ پاک تیرا کفارہ قبول کر لین کہندا غریباں اندر ونڈ دے
او سونیو خدا دی قسم پورے مدینے اندر میرے تو بڑا غریب تے مسکین کوئی اور ہے ہی نہیں تے میں غریباں دے اندر کھجوراں ونڈا. خدا دی قسم نبی پاک اتنے ہسے اتنے مسکرائے. صحابہ بیان کرتے رسول اللہ دیاں جاڑاں بھی دسن لگ گئیں تے جدو بندہ مسکرائے جاڑاں سوکیاں تے نظر نہیں نہ آندیاں جاڑاں نظر آ رہی ہیں. آپ اتنے مسکرائے بھی بندہ کمال ہے نہ روزہ بھی توڑ کے آیا بیٹھا ہے تے کفارے واسطے نہ غلام دے سکتا ہے نہ 2 مہینے دے روزے رکھ سکتا ہے نہ 60 نو مسکیناں نو روٹی کھوا سکتا ہے. جے کچھ کھجوراں آ گئی ہیں تے اون دا ارادہ یہی ہے کہ میں ماڑا غریب ہاں مینوں ہی دے دیو. آپ فرماتے نے اچھا انج کر چوک جا کرے لے جا تساں آپ ہی کھا لیا جے اللہ پاک تیرا کفارہ قبول فرمائے گا تے بیگم تیری تیرے تے حلال ہے تیرا کفارہ سمجھو ادا ہو گیا. کہو سبحان اللہ. کیسی غمخاری ہے کیسی امت نال رسول اللہ دی ہمدردی ہے. اندے نالو بد کے غمخاری تے ہمدردی اور کیا ہو سکتی ہے. تے قرآن پتہ کی ہم ہے فرمایا لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما انتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم. سبحان اللہ کہو. یا تساں سید خبیب شاہ صاحب دے جلسے تے سبحان اللہ کہنی آج نہیں کہنی ساڑھے نال توڑی 751 کہو سبحان اللہ. مولوی حلال ہو جائے جنازے دا اعلان ہوئے پھر کہو گے سبحان اللہ ہونے ہی کہو سبحان اللہ. لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما انتم. آمینہ دے لال دی صفت اور شانہ کی نے اللہ پاک فرماندے نے اولاد آدم دے وچوں آپنوں بھیجیا لیکن اللہ پاک نے تمام اولاد آدم دا سردار بنا دیتا ہے. سبحان اللہ. اے سننا ذرا گلتیاں نال پہلی صفت آمینہ دے لال دی حضرت انسان نو دکھ آئے امت نو کوئی تکلیف آئے آمینہ دے لال دے دل تے بات گران گزر دیئے امت دا دکھڑا نبی پاک نو برداشت نہیں. دوجی گل آقا چوندے نے زیادہ تو زیادہ لوگ جنتاں دے وارث بن جان. اے میرے آقا دا لالچ تے ہرسے ایک دن جگاں دے پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم ایک بیمار دی تیمارداری کرن واسطے گئے. اے یہودیاں دا لڑکا ہے حضرات یہودی لڑکا ہے گل سنیاں جے. آقا گئے تے جا کے آندے نے اوے لڑکے اسلم اسلام قبول کر لے. انہیں اپنے ابا جی نو ویکھیا کی مانی اکھاں کھاندر اپنے ابا جی کو اشارہ لے کے مشورہ لے رہے ہیں. ابا جی تو اڈا کی خیال. باپ کہن لگا بیٹے ابو القاسم دی گل من لے ان نبی پاک دی کنیت صلی اللہ علیہ وسلم کی مانی رسول اللہ دی گل من لے. میرے مرشد پاک دا فوراں اے نوجوان لڑکا یہودی لڑکا کلمہ پڑھ لیندے اشہد اللہ الہ الا اللہ و اشہد ان محمدن عبدہ و رسولہ. مینو اللہ پاک دی عزت دی قسم جوانوں نبی پاک اٹھ کے کھڑے ہو گئے کہنے لگے یا اللہ تیرا شکر ہے ربا تیرا شکر ہے. رسول اللہ اتنے راضی ہوئے اتنے خوش ہوئے اتنے راضی ہوئے. یا اللہ تیرا شکر ہے تیرا شکر ہے. اے میرے اللہ میں تیرے نبی نے تھوڑی جی کوشش کیتی ہے میری تھوڑی جی کوشش دی وجہ نال ایک بندہ جہنم نو جاندیاں جاندیاں بچ گیا ہے تے جنت جی ٹی روڑ تے چڑھ گیا ہے. اے جے رسول اللہ دا ہرس یا اللہ تیرا شکر ہے ایک بندہ تھوڑی جی میں کوشش کی تھی جہنم جان تم بچ گیا. ایک آیت تے
دو دلیلاں تواڈے سامنے پیش کیتیاں نے محمد تو ود کے غم خار کون ہے آج دی میری گفتگو تے گفتگو دا عنوان محمد تو ود کے غم خار کون ہے کسے نال کردہ انج پیار کون ہے محمد تو ود کے غم خار کون ہے ہن میں گل تیجی کرن لگا آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم معراج دی رات بیت اللہ تو بیت المقدس تے ستے آسمان جنت دی سیر کی تھی قرآن دا سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذی بارکنا حولہ لنرئہ من آیاتنا انہو هو السمیع والبصیر ترجمہ کیے ستے رین صدیق فاروق ہوری تو فلکاں تے آ جا چپ کر کے براق تے چڑھ کے لیل اسرا اقصا نو سجا جا چپ کر کے اقصا دے وچنی نشان گئی جو بنائے نے میں تیرے بیکھن لئی اکھاں چک چک ویندنی سارے نبی دو کو رکھتا پڑا جا چپ کر کے او تو مار پلاک براک ہوتے لہذے بچ ہفت فلاک ہوتے باقی سفر مکا جا چپ کر کے جنت دیاں نکلن چیکانے آج رات میرا جوڑی کانے میرے ملکت ہورا سکھ دینی پیاری شکل دکھا جا چپ کر کے ایک اور تڑپیا تے کہن لگا عرض کی تی جبرائیل میرے سونے نو آکے چلو آقا رب دا پیغام آ گیا ہے سواری لی درتے براق آیا تے باگاں پڑھن نو غلام آ گیا ہے جد اقصا چ پہنچے میرے آقا پیارے کھڑے سن نبی انتظاری چ سارے تے نبیاں نو اعلان جبرائیل کیتا صفاں ٹھیک کر لو امام آ گیا ہے صلی اللہ علیہ وسلم جد سدرات پہنچے میرے آقا پیارے کھڑے سن ملک انتظاری چ سارے ملائکانو اعلان میرے اللہ نے کیتا بے خوشیاں مناؤ میرا مہمان آ گیا ہے صلی اللہ علیہ وسلم مکہ پیغمبر دے قدماں دے نیچے مدینہ پیغمبر دے قدماں دے نیچے ستے زمینہ ستے آسمان 14 طبقاں دی تمام مخلوقات محبوب دے قدماں دے نیچے آپ تو اوپر ہے تو آپ دا رب ہے رب دے بعد محمد مصطفیٰ نے دیکھو اس کائنات اندر مشکل کشا حاجت روا بگڑی بنانے والا نفع نقصان دا مالک رب تو بعد نظر نہیں آئے گا رہنما محمد تو بعد مصطفیٰ بھی نظر نہیں آئے گا صلی اللہ علیہ وسلم
آفا جی جیوں دے رو سنو ساڑی دعوت کیا ہے، منہج کیا ہے، پیغام کیا ہے. بزرگاں دی بے شک بجا ہے، پر باتے تے گھاٹے دا مالک خدا ہے. امامہ دی بے شک بجا ہے، پر عطا دے لائق اکو سہنا مصطفیٰ ہے. سوہت رسا سرے تے گنڈ عطا دے لائق اکو سہنا مصطفیٰ ہے صلی اللہ علیہ وسلم. پروانیوں میں عرض کر رہے ہیں رسول اللہ معراج دی رات رب العالمین نے بلایا، کچھ تحفے دیتے. آپ تحفے طوائف لے کے واپسی آرے چھویں آسمان تے آئے. آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم دی ملاقات جناب موسیٰ نبی نال ہو گئی. حضرت موسیٰ نبی بڑی کمال درجے دی دلیل دینا چاہنا. عنوان یاد رکھے آجے، محمد تو بد کے غم خار کون ہے، امت نال کردہ انج پیار کون ہے. آپ چھویں آسمان تے آئے. موسیٰ نبی آندے نے سونے ہو گل سنو، کی لے کے جا رہے ہو؟ اللہ پاک نے کیڑے کیڑے تحفے دیتے نے. تے آمینہ دے لال فرمان دینے موسیٰ پیغمبر جی میرے رب نے میری امت واسطے 50 نمازاں ایک دن اندر فرض کر دیتیاں. میں 50 نمازاں دا تحفہ لے کے جا رہا ہوں. حضرت موسیٰ نبی فرمان دینے میری گل سنے آنجے سونےوں میں کھا ہنڈا کے آیا بیٹھا، میں تجربے کر کے آیا بیٹھا. اینا کوئی نہیں جے پڑھنیاں 50 نمازاں بہت زیادہ بڑا بڑا بوجھ ہے، اینا کوئی نہیں پڑھنیاں. آقا فرمان دینے پھر کی کیتا جائے؟ سونےوں میری منو، اللہ پاک دی عدالت اندر جاؤ تے جا کے درخواست کرو، ہو سکتا ہے مہربانی ہو جائے اللہ پاک کوئی نمازاں دی تخفیف کر دے یا معاف کر دے. میرے تواڈے مرشد پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم واپسی جاندے نے. اللہ پاک دی عدالت اندر جا کے درخواست کی تھی یا اللہ 50 نمازاں امت تے بہت بڑا بوجھ ہے، کچھ مہربانی کر دیو. اللہ پاک فرمان دینے سونیو 50 چو 10 معاف نے. امت نو کیا جے 40 پڑھ لین، 10 نمازاں میں معاف کر دیتیاں. آقا بڑے راضی ہوئے، بڑے خوش ہوئے. چائیں چائیں جدوں 6ویں آسمان تے آئے موسیٰ نبیان دینے گل سنیا جے کیا بڑھیا. موسیٰ جی تسا مشورہ دیتا رب تو اڈا بھلا کرے. 10 نمازاں معاف 40 رہ گئیاں نے. حضرت موسیٰ نبیان دینے سونےوں گل سنو 40 بھی تے بہت زیادہ نے، انہا 40 بھی نہیں پڑھنیاں. دوبارہ جاؤ، روایت مسلم دیئے میرے آقا دوبارہ پھر گئے یا اللہ 40 نمازاں امت تے بڑا بوجھے کچھ مہربانی کرو. فرمایا 10 اور معاف 30 رہ گئیاں. آقا 6ویں آسمان تے آئے. موسیٰ نبیان دینے سونےوں گل سنیا جے کی گل ہے؟ فرمایا 40 دے بعد 10 اور معاف تے 30 رہ گئیاں نے، 20 معاف ہو گئیاں. فرمایا جے 30 بھی زیادہ نے دوبارہ جاؤ. آپ دوبارہ گئے 10 اور معاف 20 رہ گئیاں. موسیٰ نبیان دینے کنیاں 20 اجے بھی بہتیاں نے. پھر جاؤ، پھر گئے 10 اور معاف 10 رہ گئیاں. کدے نبی پاک جا رہے نے کدی آ رہے نے، یہ میری تواڈی خاطر بار بار چکر لگا رہے نے. اس لیے تے قرآن اندر لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم. محمد تو ود کے غم خار کونے کسے نال کرداں انج پیار کونے. محمد
تو ود کے غم خار کون. حضرت موسیٰ نبی فرماندے نے سونے 10 رہ گئیاں 10 بھی بہتیاں نے انہاں 10 بھی نہیں پڑھنیاں دوبارہ جاؤ. آپ پھر گئے یا اللہ 10 نمازاں بھی بہتیاں کچھ ہور مہربانی کرو. فرمایا 5 اور معاف 5 رہ گئیاں یعنی 50واں چو کل 45 نمازاں معاف نے. امت نو کیا جے ایک دن اندر 5 پڑھ لین. آقا جدوں 6ویں آسمان تے آئے موسیٰ نبیاں دن سونیوں گل سنو کی بنیا. فرمایا ہن تے 45 دی چھٹی مل گئی معافی مل گئی پیچھے 5 رہ گئیاں نے. حضرت موسیٰ نبیاں دن سونیوں میری منو تے لگ دے لائق چکر ہور مار دیو. ہائے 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 ایک چکر ہور لا دیو. کئی میرے یار آندے نے کاش جے لگ جاندا چکر ستے کے ہوتے سر کڑائی تسی کہو کہ 5 ہوندیاں نے وہ 7 بھی ہوندیاں نے. ایک جگہ لکھیا سی میاں صاحب بدر صاحب کہ 24 گھنٹے سروس ایک ہوٹل تے لکھے ہے 5 گھنٹے سروس تے جو 5 گھنٹے لکھ سکتے ہیں تے اسی 7 گھنٹے نہیں کہہ سکتے ہیں. 7 کے ہوج تے سر کڑائی موجاں ہی موجاں موجاں ہی موجاں نہیں نا جڑے پڑھ دے وہ آندے نے ہائے کاش کتے لگ ہی جاندا چکر. موسیٰ نبی آندے نے سونے ایک چکر اور مار دیو. کہو سبحان اللہ. ہاں کہو ذرا سبحان اللہ. ایک چکر اور مار دیو. میرے آقا فرماندے نے موسیٰ جی بار بار چکر لائے 45 دی معافی مل گئی. ہن میرا دل نہیں کردا میں جاواں میری امت 5 پڑھے گی. ہائے سبحان 5 پڑھے گی. رسول اللہ فرماندے مینوں مان ترانے میری امت 5 پڑھے گی. رانا ابو بکر پنگواں دے ہور بھی ویلی آئے نے. اللہ تانوں برکتاں دے. پڑھ دیو 5 کے کوئی نہ جیڑے 5 پڑھ دے نے نا خدا دی قسم ہونا نبی پاک دا مان تران رکھ لیا عزت رکھ لی. تے جڑے کہندے پڑھ دے ہی نہیں گویا کہ رسول اللہ دا مان تران ہونا کوئی نہیں رکھیا. آپ فرماندے نے میری امت 5 پڑھے گی. موسیٰ نبی نو کہہ رہے تے دسو جڑے 5 پڑھ دے نے انہاں تے رسول اللہ دی عزت رکھ لی تے جڑے نہیں پڑھ دے کیڑا منہ لے کے رسول اللہ دے سامنے قیامت نو جانا جے. جڑا نمازی نہیں ہو کچھ بھی نہیں. کیا کرنا چودراواں نو مال ڈنگر تے بچے تے گاواں کھا لیا پی لیا سو لیا پتہ نہیں بندہ بھی ایک ڈنگر ہے. ادھی رات تے کھاندا رہندا سو جاندا سویرے 10 بجے اٹھیا پٹھے لیا پھر مال نو پالے پھر سو گیا. کئی سال گزر گئے گھر دے اندر قرآن پاک دی تلاوت نہیں. ایک نو پوچھیا وہ قرآن پڑھنا ہے آندا چھوٹیاں ہوندے جڑا مسیتے ماں پیو نے بھیجے سی وہی پڑھے ہیں. ہن 35-40 سال ہو گئے اتوں ویکھ کے کدے ایک آیت بھی نہیں پڑھی. تسی مینوں دسو پورا ٹبر بے نماز 25 سال ہو گئے جنہاں قرآن کھول کے نہیں ویکھیا یہودیاں دا گھر ہے سکھاں دا گھر ہے. یہ کیڑیاں بلاواں نے مولانا ساڑیاں مجھاں دے تھنا جو دودھ دی جگہ تے خون آندا کوئی دم کرو خون ہی آنا ہے. جتھے قرآن نہیں پڑھیا جاندا اوتھے شیطان ہے. اللہ پاک دیاں رحمتاں تے برکتاں اوتھے آندیاں نے جتھے قرآن پڑھیا جائے نماز پڑھی جائے. کئی بیبیاں بے نماز بیبے بے نماز پورا ٹبر جیسی کوکو ویسی کوکو کے بچے جے ماں ٹھمکے لائے تیاں تہجد پڑھن گیاں بول دے نہیں. تسی ڈر دے ہو. عوام تے حکومت کرنی سوکھی بڑھیاں تے حکومت کرنی بڑی اوکھی ہے. کوئی توڑے جڑا بیگم نو کہے نماز ہی پڑھ لے انی جرت نہیں توڑے اندر. اللہ دے فضل و کرم نہ کہو انشاءاللہ. ہاں انشاءاللہ. عوام تے حکومت کرنی بڑی سوکھی ہے شاہ جی. بڑھیاں تے حکومت کرنی بڑی اوکھی. او کیا کرو خدا دی قسم ان کو کرما لیے نماز پڑھ تے گھراں برکتاں کیویں آن گی جی نماز ہی نہیں پڑھنی تے پھر کیا فائدہ زندگی دا. نمازاں پڑھو گے اللہ پاک رحمتاں برکتاں کرے گا ساریاں پریشانیاں ختم تے دل دیاں مراداں رب آپے ہی پوریاں کر دے گا. امام احمد بن حنبل رحمت اللہ علیہ
حضرات وقت دے بادشاہ نے کیا قرآن پاک مخلوق ہے استغفر اللہ معاذ اللہ امام صاحب کہندے نے نہیں ایک کفر ہے جیڑا کہندہ ہے قرآن مخلوق گویا کہ انہیں کفر کر لیا اے اللہ پاک دی کلام ہے رب دا علم ہے اے اللہ پاک دی کلام ہے جیلے پجوا دیتا درے کوڑے مارے جا رہے نے میری طرف ویکھیا جے گل سنیا جے ایک بندہ ہوندہ ہے دو درے کوڑے مار کے چلا جاندہ ہے پھر دوجا جاندہ ہے وقت دا بادشاہ انہوں کہندہ ہے تو اڈے اندر طاقت نہیں زور نہیں کس کے ذرا درے مارو امام احمد بن حنبل نو انج بیڑیاں ہتھ کڑیاں لگیاں نے حضرات تے کمیز اتارے آگے آئے کمیز اتار کے درے وجرے نے تے آستا آستا تے بند کھل گیا یعنی ٹھلا ہو گیا جویں درے وجدے نے تے بند نیچے دی طرف جا رہے ہیں تے ان قریب تے بند کھل کے گر جائے گا لوگ تماشا ویکھن گے امام صاحب ننگے ہو جان گے تے جدو تے بند ٹھلا ہو کے نیچے دی طرف جان لگا امام صاحب نے آسمان دی طرف ویکھیا اکھاں ڈول پیاں صرف دو تین گلاں رب نال دل اندر کیتیاں ہونٹ ہلے مینوں رب دی قسم لوگو ادھر ترے وج رہے نے او جڑا تیبند نیچے جا رہا سی امام صاحب نے رب نال گل کیتی ترے وج رہے نے خدا دی قسم تیبند آستا آستا اوپر نو چڑھنا شروع ہو جاندا ہے وہ اپنا تعلق رب نال مضبوط کرو تے صحیح مولانا نہ دعاواں کر دینا نماز ایک نہیں پڑھ دے مینوں رب دی عزت دی قسم ہے جڑا بندہ بے نماز ہے ساڈیاں دعاواں دا اون دے لئی کوئی فائدہ نہیں جے رکے پرچیاں نہ بھیجیا کرو ایویں تے بہ گئے اخبار دی طرح رکے مولانا فلاں فلاں نماز پڑھو گے دعا ملے گی فائدہ ہوئے گا بے نماز نو نیکاں دیاں دعاواں دا کوئی صلہ نہیں جاؤ جنوں مرضی پوچھ لو میں لکھ کے دینا رسول اللہ دی حدیث ہے بے نماز لئی جننے مرضی کھیڑے پہ جو کک فائدہ نہیں جب تو کو بندہ نماز نہ پڑھے نماز ایک نہیں پڑھنی مولانا دعاواں کرو کوئی فائدہ نہیں دعاواں نہ وقت برباد کرو تے نہ اگلے دا ٹائم ضائع کرو نمازاں پڑھو مینوں رب دی قسم میں پابندی تساں کرو تے جو منگو گے اللہ پاک عطا کر دے گا درے واجرے نے جڑا تیبند تھلے جا رہے سلطان چڑھ گئے بخاری اندر لکھے ہے روایت میں بخاری دی سناوا حضرات بارش نیرا آ گیا تین مسافر غار چ پھنس گئے تنہ نے ایک نیکی دا تذکرہ کیتا ایک کہنے لگا یا اللہ میں ایک دن بکریاں چراندہ لیٹ ہو گیا جدوں آیا تے بوڑھے ماں باپ سو گئے سن اے میرے اللہ میں دودھ چویا تے پلان دی تیاری کیتی ماں باپ سو گئے میں جگایا نہیں کیتے نیند خراب نہ ہو جائے یا اللہ میرے بچے روندے رہے بلک دے رہے ابا جی سانو دودھ پلا دے یا اللہ میں اپنے بچیاں نو نہیں پلایا پہلے ماں باپ پین گے تے ساری رات دودھ دا پیالہ لے کے میں سرانے کھڑا رہا فجر ٹائم بیدار ہوئے اے میرے اللہ اے نیکی میں تیری رضا لی کیتی یہ تو جاننا ہے جے نیکی قبول ہے تے یا اللہ اس پتھر نو ہٹا دے تے سانو نجات دے دے میں نو رب دی قسم میں پتھر سرک جاندہ ہے صرف ایک نیکی کنیاں ہے کوئی ایک نیکی انج دی دعا کری تے سلاب رک جائے ہے کوئی انج دی ایک نیکی دوجا کہن لگا یا اللہ ایک مزدور دی مزدوری چلا گیا تے وہ لے کے نہیں گیا اسے مزدور دے پیسیاں نال میں محنت کیتی جتھے اپنا کام ہوتے ہوندا کئی سالاں بعد آیا تے کہندا کرے آٹا کوئی نہیں غربت نے ستایا ہے آج تو کئی سال پہلے میرا کوئی تیرے بنے بقایا ہے چودھری نے کہا سب کوئی تیرا مال ڈنگر اونٹ گھوڑے انہیں کہا مذاق نہ کر کہن لگا رب دی قسم مذاق نہیں ہے باقی آئی تیرا تو لے جا ایک کہن لگا یا اللہ انہیں اگے مال لایا چلا گیا
اے جڑا حق میں ادا کیتا ہے جیڑی دیانتداری تیری رضا لئی یا اللہ جے قبول ہے تے پتھر نو ہٹا دے ایک نیکی کنی ہے اور جلسے کانفرنساں سنن والے ہو لکھاں لان والے ہو کوئی ایک نیکی انج دی کہ اللہ پاک دے سامنے وہ نیکی دا تذکرہ کریے تے فوراً رب دعاواں قبول کر لے ہے کوئی ایک نیکی ایک بس بہتیاں نکنیاں تیجا کہن لگا یا اللہ چچا زاد بیٹی نال 100 روپیہ دیتا 100 درم بدکاری ٹائم ٹیبل تے ہو گیا انہیں کیا اللہ دے بندے رب کل ڈر جا رب دے سامنے کیڑا منہ لے کے جائیں گا یا اللہ میں تیرے ڈر تو بدکاری نہیں کیتی پیچھا ہٹ گیا یا اللہ صرف تیرے ڈر تو تے جے نیکی قبول ہے تے پتھر ہٹا دے جیڑا بہت بڑا پتھر ہے خدا دی قسم رڑ کے سیڑ تے ہو گیا اللہ پاک نے تنہ مسافرانو اس پریشانی تو نجات عطا کر دیتی صرف ایک نیکی کنی کنی ہے 3 بندے نے تنہ نے ایک نیکی دا تذکرہ کیتا ہے پیارے ہو زندگی دا کوئی پتہ نہیں کس موڑتے مک جائے کچھ انج دی نیکی کر لئیے کہ اللہ پاک قبول فرمائے تے سانو پریشانی تو نجات مل جائے تو اپنا آپ سنبھالی جل دنیا چ یار وفا کوئی نہیں دنیا دے مال دی خاطر تو نمازاں چھڑ کے بیٹھے ہیں قرآن چھڑ کے بیٹھے ہیں اللہ پاک نہ یاری چھڑ کے بیٹھے ہیں رسول اللہ دی نافرمانیاں بغاوتاں صرف دنیا دے مال دی خاطر تو اپنا آپ سنبھالی جل دنیا چ یار وفا کوئی نہیں ایک وار حیاتی رب دیندے اے ملنی عمر والا کوئی نہیں اے ملنی عمر والا کوئی نہیں اے دنیا مطلب داراں دی اے زندگی 4 دہاڑاں دی اے دنیا مطلب داراں دی اے زندگی 4 دہاڑاں دی پراں چھوڑ خوشامت یاراں دی جن دسنا حق دارا کوئی نہیں ایک وار حیاتی رب دیندے اے ملنی عمر والا کوئی نہیں میری گال کو بندے بھلاوینا ایویں زایوں وقت گواوینا بے غفلت چھوڑ سیانا بن اوے غفلت چھوڑ سیانا بن بچوں قبر دے ولن دا راہ کوئی نہیں بچوں قبر دے ولن دا راہ کوئی نہیں ایک وار حیاتی رب دیندے اے ملنی عمر بھلا کوئی نہیں جد لے سے قبر چ ڈیرائے متا ہو بھی یار ہنیرائے عملان دا ڈیوا عملان دا ڈیوا بالی جل عملان دے باج بچا کوئی نہیں عملان دے باج بچا کوئی نہیں ایک وار حیاتی رب دیندے اے ملنی عمر بھلا کنی نے کی ایک نے کی میں عرض کرنا چاہنا جنہیں نماز ہی نہیں پڑھنی انہوں نے کیا کتنا سب تو بنیادی مسئلہ پہلا حساب و کتاب ہی نماز تھا حضرات ادھر میری طرف ایکنا دھیان کرنا رسول اللہ فرماندے نے موسیٰ جی میری امت 5 پڑھے گی کنیاں میں ہن نہیں جانا 5 پڑھے گی آسمان والے رب نے آواز دے کے کیا اے میرے محبوبہ تواڈی امت تے 5 نمازاں فرض نے انہاں نوں کہیا جے ایک دن اندر پڑھن گے 5 میں رب ثواب 50 دا عطا کر دیاں گا او 50 نمازاں 50 دا ثواب لکھیا سی سونےو بار بار تساں کیا
45 نمازاں معاف نے ثواب اندر کوئی کمی نہیں پڑھنیاں 5 نے ثواب 50 دا ملے گا لقد جاءکم اے بار بار جانا اے رسول اللہ دی غمخاری ہے گل ہور بھی سن لو ادھر رمضان دا مہینہ آیا رسول اللہ نے کل پہلا روزہ ہے آج عشاء پڑھائی کرے گئے پھر دوبارہ آئے میرے آقا نے رات نو تراویاں پڑھانیاں شروع کر دیتیاں قیام کرانا شروع کر دیتا اکثر صحابہ عشاء پڑھی کرے چلے گئے جڑے مسجد اندر بیٹھے نے تے دائیں بائیں جنہ آواز سنی وہ دوڑ کے مسیتے آ گئے رسول اللہ نے سپارہ پڑھیا قرآن پڑھیا سنو بدورتے دیو باسیو ایک رب دا قرآن ہے دوجی آمینہ دے لال دی زبان ہے سونے تے سہاگا جو رسول اللہ نے قرآن پڑھیا تراویاں پڑھائیاں صحابہ کہندے نے چس آ گئی ایمان تازہ ہو گیا چس آ گئی ایمان تازہ لذتاں آ گئیاں حضرات اگلے دن انہاں گلیاں بازاراں اندر ساتھیوں نے پوچھو بھائی تو رات کتے سے رسول اللہ نے تراویاں پڑھائیاں آدھی رات نو قیام کرایا سپارہ پڑھیا تے بڑا مزہ آیا تے رات تو نظر نہیں آیا انہیں کہا جی میں تے عشاء پڑھ کے چلا گیا میں نو پتہ ہی نہیں چلو آج رات تیجے نو چوتھے نو پنجویں نو دوسری رات 4-5 صفحہ ود گئیاں آکو سبحان اللہ بولو سبحان اللہ گل توڑے مطلب دی آن لگی جی ہون میں تراویح دی چھٹی دین لگا میری طرف ایکو رسول اللہ نے چھٹی دیتی گل چس والی دوجی رات 4 صفحہ ود گئیاں آقا نے پھر قرآن پڑھیا سپارہ پڑھیا ایمان تازہ صحابہ کہنے بلے رسول اللہ قرآن پڑھ ایتھے کاری قرآن پڑھے تو سکوٹر تے جاندے ہو نشہر تراویاں پڑھنی ہیں کیوں کاری چنگا ٹیٹ ہے کیوں جربانی صاحب اوتھے تے میں نو بول کے دسو جتھے آمینہ دے لال تراویاں پڑھان دے ہون ہائے ہوئے خدا دی قسم کیا ایمان دی لذت کیسی ہیں چساں تے لذتاں دوجی رات پھر قرآن پڑھیا صحابہ تیسرے دن وہ رات یار 2 دن ہو گئے رسول اللہ قیام کراندے نے تساں آئے نہیں تساں کتے تیسری رات جدوں آقا تراویاں پڑھان لگے تے پورا مدینہ مسجد نبی اندر ٹیلی فونہ دا میسجن دا اشتہاراں دا دور نہیں ایک دوجے نو دس دیاں تیجی رات مسجد نبی پری گئی تے بار صفحہ جمیں او میرے چین نہیں کھڑے ادھر بھی بندے ادھر بھی بندے مسجد تو اٹھی چھوٹی ہو گئی ہے آج بندے باہر گلیاں تورے پھر دینے اللہ کرے رب مسجد بھی وڈی کرے تے آج دے پروگرام نو بھی قبول فرمائے اور پھر کہو تیجی رات رش بد گیا گلی اندر صفحہ صحابہ کہندے نے کمال ہو گئی ہے سپارہ رسول اللہ پڑھ رہے قرآن بڑیاں لذتاں مزے میرے آقا نے صحابہ دا ذوق ویکھیا شوق ویکھیا خوشی ویکھی چوتھی رات نبی پاک تراویاں پڑھان آئے نہیں چوتھے دن نبی پاک تراویاں پڑھان نہیں آئے کیوں لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما انتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم محمد تو ود کے غم خار کون کسے نال کردہ انج پیار کون محمد تو ود کے غم خار کون رسول اللہ فرماندے نے اگے میں رب دا ترلا کر کے 50-45 دی چھٹی لئیے صحابہ دا انہا ذوق شوق کہتے اللہ پاک آڈر ہی نہ کر دیں سونے ہوئے تراویاں بڑے چاہ نال پڑھ دیں چلو آج دے بعد تراویاں بھی فرض آقا فرمان دے نے امت اتے کتے بوجھ نہ بن جائے تے امت دا بوجھ رسول اللہ نو برداشت چوتھے دن آپ آئے نہیں فرمایا کلے کلے پڑھ لو حضرت عمر دے دور اندر تراویاں با جماعت پھر شروع ہوئی ہیں کیوں وہی آمینہ دے لال تے نازل ہوں دیئے فرض دا ہن ڈر ختم ہو گیا ہے
آقا نے چوتھے پنجویں دن پھر تراویاں نہیں پڑھائیاں، کیوں؟ کتے تراویاں فرض نہ ہو جان۔ میں عرض کرنا چاہنا، اے رسول اللہ دی امت نال غم خاری، اے رسول اللہ دی امت نال محبت جے، سنیا جے گل ذرا دھیان نال۔ آپ سجدے پہنے، اللہم امتی رب امتی۔ جبرائیل آئے، سونیوں کی گل ہے؟ فرمایا امت دی معافی چاہنا۔ اللہ پاک فرماندے نے جبرائیل میرے محبوب نو کہو ادھی امت جنت، ادھی دا حساب و کتاب کرانگا۔ آقا فرماندے نے یا اللہ نہیں، پوری امت دی فکر ہے۔ فرمایا پھر قیامت نو ساری امت لی تو شفارش کر لیں تے میں رب شفارش قبول کر لوانگا۔ آپ نے ساری امت دی واسطے شفارش والی گل پسند کر لی۔ مسلم دی روایتیں قیامت دا دن ہوئے گا، آپ سجدے پہن گے 3 یا 4 مرتبہ لمبا سجدہ، رب امتی اللہم امتی۔ اللہ پاک فرماندے نے سونیوں سر سجدیوں چک لو، جویں کہندے جاؤ گے میں تواڈا رب اونجی کردا جاواں گا۔ شیر پنجاب اہل حدیثان دے نواب، ماشاءاللہ ماشاءاللہ ماشاءاللہ، قرآن و سنت دی کستوری، حافظ محمد یوسف صاحب پسروری حافظ اللہ تعالی تشریف لے۔ اس جی چاہ چو پی آؤ، چاہ ماشاءاللہ تشریف لے آئے۔ امیر جماعت الحاج غلام مرتضی وڑیچ صاحب حافظ اللہ تعالی، بابا تبلیغ مولانا عبدالوہاب صدیقی صاحب تے مولانا عبداللطیف بٹو صاحب، ماشاءاللہ ماشاءاللہ۔ علماء آگے نے اللہ دے فضل و کرمنا، تے مہمان بھی آگئے۔ حضرت شیر پنجاب اہل حدیثان دے نواب زمانہ خطیب، ماشاءاللہ ان قریب ہون خطاب شروع ہونے والا ہے، تے میں گلاں پھر آخری کر لینا مقامہ میں۔ لَقَدْ جَاءَكُمْ رَسُولٌ مِّنْ أَنفُسِكُمْ عَزِيزٌ عَلَيْهِ مَا أَنِتُّمْ حَرِيصٌ عَلَيْكُمْ بِالْمُؤْمِنِينَ رؤوف الرحیم۔ اللہ پاک فرماندے نے سونیوں سر سجدیوں چک لو، رب نے کرم دی جان کرنی جس دم یار نے ہاں کرنی۔ آواز پہلے ٹھیک سی، ذرا کھول دے میرا چاننا کی ہو گیا یہ، آواز ذرا کھولو، سادہ آواز کھول۔ رب نے کرم دی جان کرنی جس دم یار نے ہاں کرنی۔ اللہ پاک فرمان گے سر سجدیوں چک لے سونا، سر سجدیوں چک لے سونا، میں کوئی تی تو نہ کرنی جس دم یار نے ہاں کرنی۔ رسول اللہ سر سجدیوں چکے پہلی گل فرمان گے، پہلا بخشتے ربا امت میری، پہلا بخشتے اللہ امت ساری، اگلی گل میں تا کرنی جس دم یار نے ہاں کرنی۔ رسول اللہ نے امت دی فکر، امت دی غمخاری، فلکات میری امت، فرشات میری امت، فلکات میری امت، فرشات میری امت، ہر تھا جنو خیالے او آمینہ دلال،
ہر تھان جنوں خیالے او آمینہ دلال رسول اللہ دی غمخاری دی گل کر رہے ہیں میری طرف کیا جائے میرے آقا طائف اندر گئے طائف والیاں رسول اللہ نو پتھر مارے اتنے زیادہ پتھر آپ زخمان دی تاب نہ لا سکے زمین تے بہ گئے زید کہیں دینے سونے ہوں تر چلیے طائف نو چھوڑو حضرات پتھر اتنے زیادہ وجہ نے چیرا جسم لو لو آنے اے طائف دے لوگ اینا چولیاں تے ہتھاں دے اندر پتھر چکے آقا دے بازواں تو پکڑ کے کھڑا کر کے گاں تکا مار دے پھر پتھران دی بارش 3 میل مسلسل میرے توڑے مرشد پاک نو 3 میل مسلسل پتھر مارے گئے حضرات جسم خون لو لو خون وگدا پہ آئے آقا بہ جان دے ایک کھڑیاں کر کے پھر تکا دے دین دے نے 3 میلان دے بعد جبرائیل آئے سونےو جی اجازت دیو اے دونوں پہاڑاں نو چوکے آپس اندر ملا دینا وہاں طائف دی بستی نو پی کے رکھ دینے سونے میں بدل دا ٹکڑا ہے ایدی اندر چنجاں والے پتھر میں جی اجازت دے ہو انہاں تے اللہ پاک چنجاں والے پتھران دی بارش نازل کر دے آپ نے ہاتھ چکے تے رو کے کہن لگے اللہم اغفر لقومی فإنہم لا یعلمون اے میرے اللہ اس قوم نو معاف کر دے اے میں نو جان دے ہی نہیں اے میں نو پہچان دے ہی نہیں اس لیے میرے نال بدتمیزیاں کر بیٹھے یا اللہ جدوں جان دے ہی نہیں تے پھر غلطی دی سزا کا دی یا اللہ میں تیرا نبی دعا کرنا انہاں نو معاف کر دے انہاں میں نو پہچانے نہیں انہاں نو پتہ ہی نہیں کہ میں رب دا سچا آخری نبی ہاں یا اللہ انہاں نو معاف کر دے حضرات پتھر بارن والے آواز تے آقا معافی تے ہدایت دی دعا کر رہے ایدے نالو بد کے غم خاری کی ہو سکتی ہے محمد تو بد کے غم خار کون ہے کسے نال کردہ انج پیار کون ہے سونا آمینہ دلال بڑا صاحب کمال کون ملے اندے نال کون رلے اندے نال سجدے کرندہ آیا لب بھی ہلیندہ آیا امت لئیو تے سونا منتاں کرندہ آیا سونا کریم المزاج کرے دلہ اتراج کون ملے اندے نال کون رلے اندے نال فوزو فلاں دیا صد صد صدائیں دے وے پتھر زمانہ مارے سونا دعائیں دے وے پتھر زمانہ مارے سونا دعائیں دے وے ان دی ملنی نہیں مثال بوں مشکل محال کون ملے ان دے نال کون رلے ان دے نال کنڈے بچھاون ویری ہس کے بلاوے سونا دشمناں دیاں دھیاں نوں بھی چادراں پواوے سونا دشمناں دیاں دھیاں نوں بھی چادراں پواوے سونا سونا کریم المزاج کرے دلہ اتراج کون ملے اندے نال لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما انتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم رسول اللہ دی غم خاری امت نال پیار محبت کارکنان نال پیار آخری گل جے میں گل مکاوا ایک نوجوان ہے میری طرف دیکھنا اندہ نام عبدالعزائے باپ فوت ہو گیا ہے چاچے نے پالیا سامبے آئے سجے کھبے لونڈیاں غلام نے اگے پیچھے نوکر چاکر باڈی گارڈ نے اونٹاں کوڑیاں دیاں قطاراں لگیاں نے بڑے پروٹوکول تے اچھے انداز نہ زندگی گزارن والا حضرات حالت کفر تے موج مستی اندر زندگی گزارن والا ایک دن اپنے چاچے نو کہن لگا چاچا
بڑا انتظار کیتے میں سوچ رہا سا ہو سکتا ہے اللہ پاک تو اسلام دی دولت نال مالا مال کر دے چاچا بڑا انتظار کیتے لیکن لگتا ہے تواڈی قسمت اندر اسلام نہیں اے چاچا میں پھر مکہ چھوڑ کے مدینے جا رہے ہوں آمینہ دے لال دی غلامی اندر باقی زندگی گزاراں گا چاچا کہن لگا عبدالعزا میں مال کھولواں گا سب کچھ پروٹوکول باڈی گارڈ کھولواں گا ننگیاں کر کے تینوں دوڑاواں گا تے بھتیجا کہن لگا چاچا مر کے بھی تے سارا کچھ ایتھے ہی رہ جانا میں چلیا حضرت نے گل سنیا جے اے نبی پاک دا صحابی بنن والا میرے آقا دا غلام بنن والا ترن لگا سکے چاچے نے کیا ہوئے پتیجے اوے عبدالعزا جے مدینے جا رہے ہیں اے جڑے جسم تے کپڑے پائے نہیں اے کپڑے میری کمائی دینے اتار دے کمیز اتار لیا تے بند اتار لیا رات دا ٹائم میں ننگیاں کر کے چاچے نے پتیجے نو کروں بار کٹ دیتا پتیجا پریشانی دے عالم اندر اماں جی دے دروازے تے گیا آواز مار کے آندہ نہیں اماں میں تیرا بیٹا عبدالعزا آیا ہوا ماں جلدی نال دروازے تے آئی عبدالعزا جلدی نہ دیوار نہ لگ کے زمین تے بہ گیا اماں بار نہ آئی میرے جسم تے لباس کوئی نہیں ماں کہن لگی بیٹا گل کی ہے فرمایا اماں چاچے نے ننگیاں کر کے کروں کٹ دیتا ہے جسم تے لباس نہیں بیٹا غلطی قصور کی ہے فرمایا اماں میں رسول اللہ دی غلامی اختیار کرن مدینے جا رہے ہیں بس ایہی وجہ ہے ماں کہن لگی پھر میرے بوئے تے کی لین آیا ہے بیٹا کہن لگا اماں زمینہ دے مطالبے نہیں اونٹ گھوڑیاں دے مطالبے نہیں دولتاں دی گل نہیں اکو جوڑا کپڑیاں دا دے دے جیڑا میں جسم تے چڑھالاں زیب تن کر لاں میں آمینہ دے لال دے قدمہ دے اندر بوسے دینا چاہنا میں رسول اللہ دی غلامی دی اندر زندگی گزارنا چاہنا صرف ایک جوڑا کپڑے آندہ ماں نے ایک پرانا ٹاٹ سٹیا کہن لگی اس تو علاوہ کچھ نہیں حضرت عبداللہ بعد اندر کلمہ پڑھے اندہ نام عبداللہ رکھیا گیا رضی اللہ تعالیٰ نو اس عبدالعزا نے ٹاٹ نو پھاڑیا دو ٹوٹے کیتے ایک لک نل تے بند بنایا بنیا دوجا جسم تے چڑھایا مدینے دا راہی بن گیا 6-7 دن لمبا سفر طے کر دیاں رات دا ٹائم میں میرے آقا دی مسجد اندر مسجد نبی اندر پہنچیا رات دا اندھیرا جا رہے ہیں صبح دی روشنی آ رہی ہے اجالا آ رہے ہیں میرے آقا دے غلام صبح دے اجالے دا استقبال کرن لئی مسجد نبی اندر نماز فجر پڑھن آئے نے عبداللہ اے عبدالعزا جڑا آقا دی غلامی لی آئے ہیں مسجد نبی دے کونے اندر بہ جاندہ ہے سردی دیاں ٹھٹر دیاں راتاں میں میرے مرشد انتظار دے اندر تھوڑی دیر گزری مسجد نبی دے ذرات میرے مرشد دا استقبال کرن لگ پے اچانک مسجد نبی اندر خوشبوواں بڑا خوشگوار ماحول بن گیا اس عبدالعزا نو اندازہ ہو گیا مرشد پاک تشریف لے آ رہے نے لگتا ہے وہ عظیم ہستی جن دے دیدار نو میں تڑپ رہا ہوں جن دی خاطر سب کو چھوڑ کے آیا ہوں مرشد ہونے دیدار کران تشریف لے آ رہے میرے آقا مسجد اندر آئے عبدالعزا جلدی نال میرے آقا علیہ السلام دے کول پہنچ کے سلام عرض کردا ہے آقا فرما دینا اے راہی مسافر کون تو بول کے کہن لگا سونیو عبدالعزا میرا نا ہے مینو چاچے نے کروں کٹ دیتا ہے ننگیاں کر کے دوڑایا ہے سونیو تواڈی غلامی دا جذبہ لے کے آیا میں تواڈا کلمہ پڑھنا چاہنا چاچے نے پالیا سانبیا ابا فوت ہو گیا ساری غم داستان سنائی میرے آقا فرما دینے جے آئی گیا ہے آج دے بعد عبدالعزا نہیں عبداللہ بن گیا ہے کون عبداللہ جنہوں ذوالبجا دین کیا جاندہ دو ٹاٹوں والا رضی اللہ تعالیٰ نو پڑھ دینے اشہدو اللہ الہ
الا اللہ واشہد ان محمدن عبدہ ورسولہ۔ تے میرے آقا فرما دے ایتھے بہ جا قرآن پڑھیا کر سکھیا کر۔ اصحاب صفہ دے اندر بہ گئے، گل سنن والی لوگوں گل مکن والی جے تے بڑے پتے دی گل میں پیغام دے کے نتیجے تے پہنچ کے گل مکاواں میری طرف ویکھنا۔ ایک دن فجر تو پہلا حضرت عبداللہ ذوالبجادین اچھی اچھی رب دا قرآن پڑھ دینے پہ حضرت عمر آئے فرماندے نے اوے عبداللہ آستہ تلاوت کریا کر، ہولی قرآن پڑھیا کر، اچھی اچھی پڑھنے اے لوگ سنتا پڑھ دینے خلل پیدا ہوندہ ہے۔ میرے آقا پہ جوں آ رہے فرماندے نے عمر رک جا، ٹہر جا عمر رک جا، عبداللہ نو کچھ نہ کہیں، ایک قرآن بدلے سارا جہان چھڑے آیا ہے۔ میرے آقا نو کارکنان دی کتنی قدر ہے، اور لوگوں اس گل تو اندازہ لایا جائے اپنے یاران نال کتنا پیار، کتنی غمخاری، کتنی ہمدردی۔ فرمایا رک جا عمر رک جا، عبداللہ نو کچھ نہ کہے، ہولی پڑھ دے تد بھی ٹھیک ہے، اچھی پڑھ دے تے تد بھی ٹھیک ہے۔ میرے آقا نو اپنے کارکنان نہ اتنا پیار ہے۔ عمر کہہ رہے نے رضی اللہ تعالیٰ نو ہولی پڑھ، آقا نو ایک گل بھی برداشت۔ حضرات عبداللہ ذوالبجادین میرے آقا نے آخری جنگ، آخری مارکہ، آخری غزوہ نبی پاک دا غزوہ تبوک جے، مدینے تو 700-800 کلومیٹر لمبا سفر۔ حضرات فصلہ پاک کے تیار پھنڈ دی کمی تے غربت، 18 بندیاں دے حصے ایک ایک اونٹ آیا ہے۔ غربت بڑی جمعرات دا دن ہے، 30,000 دا لشکر ہے، یہ تو تر پہ 15 دن جاندیاں، 15 دن آندیاں، 20 دن تبوک دے میدان اندر۔ اس سفر اندر میرے توڑے مرشد پاک دے 50 دن لگ جاندے نے۔ جاندیاں عبداللہ ذوالبجادین رستے اندر آئے، آندے نے سونے ہو میں شہادت چاہنا ہوا، میرے لیے دعا کر دیو اللہ پاک میں نو شہادت دا مقام عطا کر دے وے۔ آقا فرماندے نے کسے درخت دا چھلکا لے کے ایک چھلکا لے کے آئے، نبی پاک نے دے کندیاں تے بند دیتا ہے۔ فرمایا ہے میرے اللہ میں عبداللہ ذوالبجادین دا خون انہاں مشرکاں کافراں تے حرام کرنا وا۔ عبداللہ دیاں ہچکیاں نکل گئیاں، سونے ہو میں شہادت چاہنا وا تے تساں میرا خوڑے نہ تے حرام کر دیتا ہے۔ آقا فرماندے نے عبداللہ کوئی ضروری نہیں، تلوار نال گاٹا کٹا کے شہادت مل دی ہے۔ اے عبداللہ سن لے، جڑا رب دے رستے اندر نکلے بیماری دی وجہ نال فوت ہو جائے، اللہ پاک انہوں بھی شہادت دا مقام عطا کر دیندے نے۔ یہی گل بنی، اجے تبوک پہنچے نہیں تھے، عبداللہ ذوالبجادین بیمار ہو گئے، تبوک پہنچ دیں وفات پا گئے۔ انا للہ و انا الیہ راجعون۔ صحابہ وچوں کسے ساتھی نے دسیا سونے ہو عبداللہ ذوالبجادین فوت ہو گئے نے۔ آقا تشریف لے آئے، فرمایا کفن و دفن دا انتظام کرو۔ میرے مرشد پاک نے خود نماز جنازہ پڑھایا، سنیا جے تیان نال، فرمایا قبر تیار کرو۔ ادھی رات دا ٹائم ہے، حضرت بلال نے چراغ پکڑے ہے، روشنی پکڑی ہے، ہاتھ اندر چراغ پکڑے ہیں، ابو بکر و عمر قریب کھڑے نے۔ میرے آقا پہلے لاحد اندر خود داخل ہو گئے، فرمایا عمر اپنے ویر عبداللہ دی لاش نو ادبن ترامن ہولی ہولی ذرا میرے حوالے کرو۔ میرے آقا نے میت لاش پکڑی، خود عبداللہ ذوالبجادین دی لاش لاحد اندر اتار دینے پہ میرے آقا اللہ دے کول بہ گئے۔ فرمایا صحابیو میں نو اٹھاں دیو، عبداللہ ذوالبجادین دی قبر اندر لاہ دیاں اٹھاں میں محمد خود جوڑاں گا صلی اللہ علیہ وسلم۔ ایدے نال ود کے کی غمخاری کارکنان نال اور کی پیار ہو سکتا ہے۔ میرے آقا اٹھاں جوڑ دینے پہ ایک گل ہور سن لو، بدوتے والے ہو، نشہران والے ہو، گل سنیا جے۔ میرے آقا ہر قبر اندر انج نہیں اتر دے، ہر بندے نو لاش نو نہیں اتار دے، یہ اللہ دیاں مرضیاں نے۔ میرے آقا دی زندگی دا مطالعہ کرو، کل 5 قبراں، کل 5 قبراں
ایسیاں نے میرے آقا خود اترے لاہ دی مٹی بار کڈی یا میت نو لاہ اندر اتاریا یا لاہ دی اٹاں جوڑیاں انج دے ملدے جلدے 5 واقعات 5 قبراں 5 قبراں وچوں 3 قبراں عورتاں دیاں قبراں نے 2 قبراں مرداں دیاں قبراں زندگی رہی 4 قبراں دا تذکرہ پھر کسے موڑ تے آج میں 5ویں قبر حضرت عبداللہ ذوالبجادین رضی اللہ تعالیٰ عنہ عبداللہ ذوالبجادین دی قبر دا تذکرہ کر رہا ہوں حضرات میری طرف ویکھیا جے گل سنیا جے عبداللہ ذوالبجادین دی لاہ دیاں اٹا نبی پاک نے خود جوڑیاں اٹا جوڑ کے مرشد پاک بار آئے مٹی پائی تے قبر تیار کری جاندے نے اتے صرف 2 جملے کہنا چاہنا یا اللہ جڑے تر گئے قبراں نو جنت دے باغ بنا دے کہو آمین مٹی دیاں ڈھیریاں نو روز کیڑا تک دا میری طرف کو جملے دھیان نہ سنو مٹی دیاں ڈھیریاں نو روز کیڑا تک دا مویا نال ایڈی لمی سانج کوئی نہیں رکھ دا سانج کوئی نہیں رکھ دا جیڑی ٹیری اتے کدی تُپا نہیں سی چڑیاں جیڑی ٹیری اتے کبھی تُپا نہیں سی چڑیاں پہندیاں سی جندیں اتے پھلان دیاں لڑیاں او دے کول ویکھیا بوٹا ایک اک دا مویا نال ایڈی لمی سانج کوئی نہیں رکھ دا سانج کوئی نہیں رکھ دا جڑے ساڈی اکھیاں دے تارے کدی ہوندے نے جڑے سانو زندگی تو پیارے کدی ہوندے نے ایک دن بن جاندے خواب انی اکھ دا مویا نال ایڈی لمی سانج کوئی نہیں رکھ دا سانج کوئی نہیں رکھ دا جدوں اکھاں میٹیے کتھے جاندے نال دے جدوں اکھاں میٹیے کتھے جاندے نال دے پھر او قبراں تے پھیرا بھی نہیں مار دے او کادا پیار جیڑا ہووے وکھو وکھ دا مویا نال ایڈی لمی سانج کوئی نہیں رکھ دا سانج کوئی نہیں رکھ دا رسول اللہ نے مٹی صحابہ نے مٹی پائی قبر تیار ہو گئی اپنے ہاتھ چک لے گل سنیاں جے آقا فرماندے نے میرے اللہ آج شام عبداللہ ذوالبجادین جدو فوت ہویا ہے اندے فوت ہون تک میں محمد اندے تے راضی یا اللہ میں تیرا نبی اندے تے راضی ہیں یا اللہ تو ہی عبداللہ تے راضی ہو جا یا اللہ راضی ہو جا اس درد پرے انداز نال آقا نے دعا کی تھی پیچھے عبداللہ بن مسعود کھڑے نے ڈیکراں نکل گئیاں آندے نے ہائے اللہ کاش اج قبر میری ہوندی اج لاش میری ہوندی میت میری ہوندی دعا کرن والے آمینہ دے لال ہوندے کاش میری قبر تے رسول اللہ انج دعا کر دے کاش کاش لوگوں میں تر جاندہ مدینے وچ مر جاندہ کاش لوگوں میں تر جاندہ مدینے وچ مر جاندہ پڑھ دے جنازہ آقا انج میں روانہ ہندا نبی دا زمانہ ہندا بخت سہانا ہندا حسن و حسین دا سامن نانا ہندا کاش مدنی دی دید ہندی اکھیاں دی عید ہندی مسجد نبی وچ نت آنا جانا ہندا نبی دا زمانہ ہندا بخت سہانا ہندا حسن و حسین دا سامن نانا ہندا کاش
میں میزبان ہوندا آقا مہمان ہوندے کسے شام میرے گھر کسے شام تیرے گھر مدنی دا کھانا ہوندا نبی دا زمانہ ہوندا بخت سہانا ہوندا حسن و حسین دا سامنے نانا ہوندا رسول اللہ فرماندے نے مینوں امت اتے بوجھ دا ڈر نہ ہوندا آپ فرماندے میں حکم کردہ ہر نماز نال وضو کرو ہر وضو تو پہلے مسواک کرو فرمایا امت کتے ہے مسواک انہوں بوجھ ہی نہ سمجھے مسواک سمجھ دے جے کئی بندے جدوں نے جمے نے آج تک انہوں داتن نہیں کیتی خدا دی قسم رسول اللہ فرماندے جڑا مسواک کردہ ہے بدلے اندر اللہ پاک راضی ہو جاندہ ہے دسو ماڑی جٹاں زمینداروں کام سوکا نالے پٹھیاں دا تھبا نالے ٹینی کھچو ماڑی جی مسواک کر لو بدلے چ اللہ پاک راضی ہوئے ہور کی لینا جے اللہ پاک راضی ہو جائے دسو کسے چیز دی کو کمی رہے گی لیکن آقا فرماندے نے میں اہمیت ثواب اجر بہت حکم نہیں کیتا کہ تے امت ہے مسواک انہوں بوجھ ہی نہ سمجھے یہ رسول اللہ دی غمخاری ہے لَقَدْ جَاءَكُمْ رَسُولٌ مِّنْ أَنفُسِكُمْ عَزِيزٌ عَلَيْهِ بہرحال ٹائم کافی ہو گیا ہے استاد محترم حافظ محمد یوسف پسروری صاحب یہ بھی انہاں واسطے ازمائش ہے حبس بھی بڑا گرمی بھی بہت تے اے سی آپاں چلانے نے انشاءاللہ دسمبر آج نہیں چلانے جنوری فروری اے سی چلانے نے انشاءاللہ آج رہن دیو کی فائدہ چلان دا تے اللہ پاک قبول فرمائے کو آمین میری طرف دیکھنا بھئی گالو سنو میری سنو اللہ پاک قبول فرمائے گرمی دی شدت تو سمی برداشت کیتی کو پورا آسیمی اللہ کرو بدلے اندر اللہ کرے رب رسول اللہ دے ہتھوں حوض کوثر نصیب کرے اے جڑی گرمیاں پہ برداشت کر رہے ہیں بدلے اندر اللہ پاک عرش دا سایہ دے دے چودھری غلام مرتضیٰ وڑیچ صاحب دے والدین واسطے دعا کرنا اللہ پاک تندرستی دے میاں ریاض بدر اے حضرت شیر پنجاب صاحب دے دل دی تڑکن ہے اللہ پاک دے والدین دے بھی درجات بلند کرے تے ساڑھے بابا نات خان عبدالواپسی کی بیمار رہندہ بچارہ تے نات خان جے بڑا علی شان تے پرانا بابا جے دعا کرو مولانا عبدالوہاب صدیقی نو اللہ پاک تندرستی دے تے عبدالحمید عبداللطیف وٹو نو اللہ پاک تندرستی دے ڈاکٹر اچھا حافظ میں اگے نام لیا ڈاکٹر محمد یعقوب صاحب اللہ بکتا مولانا اجمل ربانی صاحب تے رانا علی احمد میرا چان اللہ پاک انہوں برکتاں دے سارے میرے بھائی میرے ویر بابا جی مولانا آجو بابا تبلیغ غلام مصطفیٰ یزدانی حافظہ اللہ تعالی تے مولانا حبیب الرحمن یزدانی اللہ پاک محنتاں محبتاں قبول فرمائے آجو عشب آجو آجو بسم اللہ بسم اللہ جتنے مہمان تشریف لے آئے اللہ سارے انتے راضی ہو جائے محسن حسن بلالی تے اے مولانا عرفان شہین اللہ ان دی ساریاں پریشانیاں دور کرے اللہ انہوں نیک سالے بیٹی عطا فرمائے اے اونچی کہو آمین تے انشاءاللہ ٹائم بڑا ہو گیا گرمی اللہ قبول فرمائے ان قریب مولانا اجمل ربانی صاحب کو نشہر ورقے کانفرنس ہوئے گی اوتھے انشاءاللہ کھلا بیان کرانگے ڈبہ بند ہو گیا لو جی ڈبہ بند ہو گیا چلاؤ جی اے سی بھی چلاؤ ڈبے بھی چلاؤ اللہ برکتاں دے تے اللہ کرے مسجد بڑی ہو جائے تے یا پھر موسم ٹھنڈے جلسہ کر لیا کریے اللہ پاک قبول فرمائے حضرت شیر پنجاب ولی الرحمن ترجمان حق و صداقت حافظ محمد یوسف پسروری صاحب اللہ دے فضل و کرم نال قرآن و حدیث دی چڑیاں لانگے اللہ میرے تو اڈے لی نجات دا ذریعہ بنائے آمین وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین خدا آج دے پروگرام دی ریکارڈنگ توانو ربانی آفیشل نیو یوٹیوب چینل تو مل جائے گی تمام دوست احباب اس چینل نو سبسکرائب بھی کرو اور اے
ਤੁਹਾਡਾ ਆਪਣਾ ਰੱਬਾਨੀ ਆਫੀਸ਼ੀਅਲ ਚੈਨਲ ਹੈ ਤਾਂ ਕਿ ਇਹਨਾਂ ਦੇ دین دیاں پروگرام دیاں ویڈیوز تقریباً پوری دنیا دی اندر جان جنہ تسی ویکھو گے جنہ شیئر کرو گے سبسکرائب کرو گے اونا زیادہ چینل نو پرموٹ ہوئے گا تسی سارے احباب مل جل کے اس چینل نو پرموٹ کرو جزاک اللہ خیر